آئی اے توں۔ اودھروں کراس کر کے نا، ہاجرہ بستی توں پہلے آ جا۔ میری جان تاں ویسے ہی نکل گئی ہے تینوں ویکھ کے۔ اور کیسے ہو؟ ٹھیک، آپ سناؤ، آپ کیسے ہو؟ ہم جیسے ہی ہیں تمہارے سامنے ہیں۔ آپ سنائیں، آپ کیسے ہو؟ میں بھی ٹھیک ہوں۔ یہ بنا لیں۔ یہ بننی چاہیے۔ یہ شریکوں کو دکھانے کے لیے، شریک جلیں گے۔ ہیں؟ ہاں، شریکوں کو جلانا ضروری ہے۔ جلنے والے کا منہ کالا۔ منہ کالا، وہ تو ہے ہی۔ ہاں جی۔ ان کا مکالا ہی ہے۔ منہ تو کالا نہیں، ان کا مکالا کرنا ہے۔ مکالا ہے۔ ہم تو ایسے رہیں گے، ہنستے رہیں گے، کھلتے رہیں گے۔ اچھا میڈم، ایویں کرو، میں گیٹ دیکھو۔ کپڑے چینج کر۔ اور گڈیاں دے ویل ہوندے، نہ باقر توں جمدو، نہ اسی ذلیل ہوندے۔ او والا کپڑا، بلکہ ایہدے چ ضرورت ہے۔ ہک گھوڑا توں سوہنا، دوجا وی توں ماہیا۔ حیاتیاں، حیاتیاں۔ ارے گڈیاں دے دھوں ماہیا، تیرے تے میرا رب وسدا ای، تھلے دنیا تے توں ماہیا۔ ہائے، ہائے۔ حیاتیاں۔ واہ، واہ، واہ۔ اینڈ کرو۔ آہندا ہے، میں قاصد گھلیا ہے، وڈے شیر ہو گئے، کئی لے کے خیر آ ویندا ہے۔ اچھا۔ اس ڈھل چلائی، میں بھجن دی کیتی، وت سوچیا، خیر آ ویندا ہے۔ قاصد آیا کی آہدا ہے؟ آہدا ہے کہ او تاں آہدا ہے، عارف اجڑ گئی ہیں۔ او جیویں رب دا قہر آ ویندا ہے، تیرا ناں سن کے او تاں انج چویا ہے، جیویں نانگ تے پیر آ ویندا ہے۔ بھائی، اج گل ہے ساری پیسے دی، دولت نوں ڈھیر سلام ہے۔ ہک سنائی جاویں توں۔ تے جتھے زر نہیں، جتنا خاص ہووے، میڈم، او ملک دی اکھ چ آوے۔ تے جتھے کوڈیاں چار ذلیل ہوون، اوہدا جگ تے ڈھیر مقام ہے، تے ماڑے بندے دی کیہڑی زندگی ہے، ہر شام غریباں شام ہے۔ ہک مائی۔ ہک میڈم، ہک شعر سنا دے۔ ہاں، بناؤ۔ آ کالو پتریر دی جیہڑا نا فرمائش، کالو پتریر ہو بیٹھے۔ ایہہ ہن اسی شو توں بعد کراں گے، اسی شو شروع کرن لگے ہاں۔ چلو جی، ٹھیک ہے۔ ایہہ ریسٹ۔ یعنی کہ ریسٹ ٹائم جی، ریسٹ۔ ہاں، جیلے شو ختم ہوسی، اینڈ تے میڈم کریسی۔ جلدی کرو۔ میڈم کیویں کرے؟ کٹ کرو۔ یار، ہن میڈم آہدا ہے، بندہ وی بیلی اگے میرے رٹھے ہوئے لگدا ہے تے ایسا جیہا وٹیا ہویا ہے۔ تے کیہڑا بندہ ہائے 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 کے بنیا ہے، منہ ملخ تے پٹیا ہویا ہے۔ میڈم، او شکلوں تاں مینوں ایہہ ڈورا لگدا ہے۔ شکلوں تاں مینوں ایہہ ڈورا لگدا ہے۔ او کہہ نظر دا چٹیا ہویا ہے تے جیہڑا قدم قدم تے ودا ساہ کڈھدا ہے، کہہ سجن دا سٹیا ہویا ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ حیاتیاں۔ گل اے کہ توں کم پیا ہیں مچھرائیندا۔ ہائے، ہائے، ہائے۔ تے کم گیا نا مچھر۔ ہاں۔ تے کم خراب ہو ویسی۔ تو آئی مچھار کے وکھا مڑ۔ اسی تے اگے سڑ کے کولے ودے آں دے اندر بھانبڑ اجے وی دکھدے پئے۔ ہاں، ہاں مڑ۔ کوشش کر رہے ہیں بھئی چلو برف کھردی پئی ہے تے سانوں ٹھڈ پڑدی پئی ہے، نہیں تاں۔ آہدا ہے، ہن کیوں لڑنا ہے، میری مک گئی ہے۔ ہن تیری گل دا جواب ہے بھائی جان۔ ہن کیوں لڑنا ہے، میری مک گئی ہے، میں پل دو پل دا مہمان ہاں۔ تے وانگوں ظالماں ظلم کیتے نہیں، کوئی سوچیا میں انسان ہاں۔ تے کدی وسدا ہم وانگ شہراں دے، اج جنگلاں وانگ ویران ہاں۔ تے جیندی بانہہ تے ہم او سم ویندا، او جیہڑا میں رمضان ہاں۔ میرا توں بیلی، او تیرے پنج پنج بیلی، میرے بیلی ہے تیتھوں بس ہے۔ واہ واہ۔ بیلی بن کے لٹیا ای، واہ بیلی، بیلی بنن دی آ گئی چس ہے۔ بیلی نجمی گھٹیا خون دا ہوندا ہے، جیہڑا لاوے بیلی نوں کس ہے۔ تے اگاں پتہ نہیں۔ پتہ ہے۔ اس توں بعد وت میرا وی سننا ہے تہانوں۔ ہاں۔ سنا۔ او آہدا سٹے جال شکاریاں پنکھواں تے، اڈ مور جاوے، بڑا دکھ لگدا ہے۔ ہائے، ہائے۔ جے گڈی چڑھی ہوئی ادھ اسمان ہووے، ٹٹ ڈور جاوے، بڑا دکھ لگدا ہے۔ صحیح۔ جے ہووے محنتاں دے نال سجن بنایا، لے کوئی ہور جاوے، بڑا دکھ لگدا ہے۔ اچھا، تینوں سجن بنائیندیاں مینوں نانگ نہ لڑیا۔ قیصر صاحب۔ ہاں۔ تینوں سجن بنائیندیاں مینوں نانگ نہ لڑیا، آ میری سنگت نوں لیک چا لائی ای۔ تے مسے ہنجواں نال بجھائی آسے، اگ ہجر دی بال وی کھائی ای۔ تے گلوین پھدیندیاں بڑا شرم آئی نا، او کیتی انج دی بے تکیائی ای۔ تے جھلے غیر تے برکت پا لینی ہے، چنگی میرے نال توڑ نبھائی ای۔ میڈم جی، چوچا۔